تے کئی بابے لے کے نا ہاتھ چ موچنا، ایک ہاتھ چ ٹیوزر تے دوسرے ہاتھ شیشہ رکھ کے تے انج چٹے وال لبدے نے جویں پولیس والے چور لبدے ہے کہ نہیں؟ تے پھر جتھے لب جاتے ہیں انج پٹدے نے، وہ بھی کہندے لے بھی تیرا ساڈا لگ گیا مقابلہ، ایک پٹدا دو ہوندے نے، دو پٹدا چار آندے نے، چار پٹدا پانچ ہوندے نے، 10 پٹدا 20 ہوندے۔ یہ کہندا اچھا ساڈے نال مقابلے نپڑ لینا، کل میں فیصلہ آبادوں چنگا چوٹی دا کالا کولا لے کے آواں۔ یہ پھر جاندہ جناب فیصلہ آبادوں چنگا بہترین جڑا اللہ کوالٹی دا کالا کولا لے کے آندا ہے، تے پھر کالا کولا لے آ کے تے پھر جناب ایک کپ لیندا ہے گندا گندا کسی نہ کم دا پرانے زمانے دا کپ، تے پھر جڈا پرانا کپ ہوندا ہے تو ڈبل پرانا برش ہوندا ہے جہدے نال 6 مہینے ستھنا جنالے پائے ہوندے ہیں، ایویں نا۔ پھر جناب لگدا ہے متنجن کھولدا ہے تیار کر کے بہترین، پھر اج رکھ کے شیشہ ایتھے رکھدا ہے، پھر انجن کر کے نال پڑھدا ہے ابھی تو میں جوان ہوں، ایویں ہی نا۔ تے جناب سارے کتھوں سر تو لگا جو جناب ساری ہر شے جوان بن گیا، ینگ مین پپو۔ تے بابا جی ایک گل یاد رکھو، جوانی جوانی ہوندی ہے، لیت الشباب یعود، جوانیاں دوبارہ لوٹ دیاں۔ ہن دیکھو نا ایتھوں بھی کالے کر لے تے آ بھی کالے کر لے تے آ بھی کالے کر لے تے جوان بن گیا چنگا ترلت، تے بہ گیا جواناں دے وچ، تے جدو بیٹھا بیٹھا لگا اٹھن تے ایتھے رکھے ہاتھ تے کردا ہے آئے، ادو سارا پتہ لگ گیا بھی اتنے کیسن جواناں دی وچ بابا ہی ہے، کیسنگ جواناں دی چڑھائی ہوئی ہے وچ بابا ہی ہے، وچ گڑڑائی ہے، تے کادی لوڑ پئی ہے بابا جی رہن دیو، چٹے ہوندے نے دھیان دیو، چٹے وال موت دا سنیا بن کے آندے نے۔ فرمایا جے وال چٹے آ جان تے چٹیاں واڑاں نو پٹنا نہیں پٹنا، سنیا کیوں نہیں پٹنا؟ فرمایا ہوا نور المؤمن، چٹے وال مومن دا نور بن کے آندے نے۔ اللہ اللہ او کالے وال جو بگے ہوئے اتے موت سنہا آیا، او کر کچھ فکر قبر دا پیارے، تے کیوں دل کھیٹی لایا، اللہ اکبر اللہ۔ اس وقت جے بالا جان چٹے تے بالا نو پٹنا کوئی نہیں، حال بتا جے بدلنا تے مہندی لا لاؤنا۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے مہندی لگائی، تو بھی مہندی لگا لیا کر، پٹیا نہ کر تے کالے نہ کریا کر بال۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں اللہ